اے سرزمین کربلا، اے سرزمین کربلا، گزرا زمانہ یاد کر، ڈر ڈر کے لنگدے سن کل ولی، ہمیں بن ویرانہ یاد کر۔ حضرات محترم، آج سفر المظفر دی 14 تاریخ ہے، اگست کی بھی 14 تاریخ ہے۔ آج پاکستان دی خوشی دا دن ہے۔ میری تو یہ دعا ہے کہ سن 1947 14 اگست نو جنہیں اللہ نے سانو پاکستان دا ٹکڑا سونے نبی دے صدقے عطا فرمایا، اس واسطے کہ تاکہ مسلمان کھلی کھلی خوشی نال راحت نال عبادت سونے نبی دا درود پڑھن اور خوش خلقی نال رون، دین متین دے غلام رون۔ اس واسطے سانو پاکستان ملیا۔ پاکستان لہو و لعب واسطے نہیں ملیا، پاکستان کھیل تماشے واسطے نہیں ملیا، پاکستان اریانی بدماشی واسطے نہیں ملیا، پاکستان شراب دی بھٹیاں بناون واسطے نہیں ملیا، پاکستان بغیرتی اور بےایمانی واسطے نہیں بنیا۔ پاکستان اس واسطے بنیا کہ پاکستان اسلام ہو سی، دین مصطفیٰ دا نظام ہو سی۔ پڑھو ہر دم درود اس پر، شجاعت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو۔ مل کے آکو، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو۔ سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، یزیدی بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، یزیدی بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو۔ ذوق نال، علی بابا نبی نانا، یہی ہے فاطمہ بنت محمد کا جگر پارا، علی مرتضیٰ شیر خدا کی آنکھ کا تارا۔ ارے وہ دیکھ جا رہا ہے تسلیم و رضا والا، وفا والا، حیا والا، نبی والا، خدا والا۔ حضرات محترم، امام عالی مقام حسین پاک رضی اللہ تعالی عنہ دنیا تے آئے، تشریف لے آئے، جس گھرانے میں آئے اس گھرانے کی مثال کو قربان جاں حسین جیا لال نہ جمسی، نہ جمے، نہ ہومنے، نہ ہوسی۔ میاں اس ایمان دا وقار ہے۔ سبحان اللہ۔ یہ جے بندے بھی دنیا تے آئے، سامنے ملک پاکستان وستے پے، گلیاں میں پھردے پے، جنہاں امام حسین پاک نو برے لفظاں نال یاد کی، کتاباں بہت لکھیاں پئی، اس وقت اپنی اپنی انسان اگر بدبودار چیز استعمال کرے، منہ وچوں بدبو آسی،
اگر منہ وچ خوشبودار چیز رکھے تو خوشبو آتی. اسا سنی تے یہ گل پکائی پھر دے ہیں جنہ دا نسب جنہ دا سلسلہ غلط ہے انہاں دے منہوں یزید دی تعریف نکلدی ہے. جنہ دی نسبت صحیح ہے جنہ دے سینے وچ ایمان ہے انہاں دے منہ وچ امام حسین دا ذکر نکلدا. پرانے علماء گزرے دنیا کے خطبہ ادو میں شروع ہے جدو میرے نبی جمعہ پڑھایا. خطبے وچ یزید دا نام نہیں آندا خطبے وچ حسین دا نام آندا. جمعے دا خطبہ ہوے عید دا خطبہ ہوے نکاح دا خطبہ ہوے خطبیاں وچ نہ کہندے آندے پلیتاں دے نہیں آندے. ابو جال ابو لاب یزید انہاں دے نام نہیں آندے خطبیاں وچ پاک لوگاں دے نام. بادشاہ کربلا پر کربلا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس کی ہمت پر علی مرتضیٰ کو ناز ہے اس کی ہمت پر علی مرتضیٰ کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے. سجدے تو سب نے کیے پر اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو. شکر ہے اے کوفیو شکر ہے اے کوفیو اللہ کی بارگاہ میں سر کٹاتے ہم ہیں سر کٹاتے ہم ہیں خدا کی راہ میں. آسرا سب سے بہتر ہے آسرا اللہ کا اور سہارا سب سے بہتر ہے سہارا رسول اللہ کا. سہارا سب سے بہتر ہے سہارا رسول اللہ کا. نہ اپنی آن کی خاطر نہ اپنی شان کی خاطر میدان کربلا میں آئے تھے فقط قرآن کی خاطر. امام علی مقام سن 61 ہجری جمعے دے دن محرم دی 10 دن دے جناب 1 وجن والے قربانیاں بچے گئے کنبا گیا قبیلہ گیا بھتیجے گئے بھانجے گئے سارے گئے. ایمان نال دسو سنیو جدے بھتیجیاں دی لاش پئی ہے جدے بھانجیاں دی لاش پئی ہے جدے پتراں دی لاش پئی ہے جدے بھرا عباس دی لاش پئی ہے لاشاں وال خیال نہیں خیال خدا دے مناون والے. خدا دے قربان جاواں خدا دے مناون دا خیال ہے. امام علی مقام نے لاشاں دا خیال نہیں کیتا. یہ نہیں آکھیا ہائے اکبر گیا اصغر گیا ہائے قاسم گیا لالا عباس گیا ہائے نہیں کیتی سرکار تیاری کیتی. امام علی مقام نال گل کرن والا کوئی نہیں باغاں پکڑن والا کوئی نہیں سوار کرن والا کوئی نہیں سارے نو سوار امام حسین کیتا ہی. واری آئی امام حسین دی لگام کسے پکڑی نہیں کسے نے رکیباں پکڑیاں ہی نہیں. سرکار ویکھے قربان جاواں خیمے تو نکلدا پی ہے اکھ وچ نیر دل وچ تنویر سونی تصویر آتما دا جناب لخت جگر قربان جلے نکلن لگے اے وقت نہ بہنا کولو پتہ کرو جنہاں دے ویر پے ٹر دین. سرکار ویر ٹرن لگ گئی اللہ دی قسم ویر جنہاں دے ٹر ویندے نو بہنا نمانیاں کے کرن. سرکار قدم چاہے بہن دوڑی آئیے لالا جی بھائی جان میرا ویر. لالا جی فرمایا زینب کے گلے لالا جی میں منی دکھ بڑے تینوں تکلیفاں بڑیاں آئیں وطنوں بے وطن نے
پیاسا نالے سونا مینو پتا ڈاڈے پر میں کیا کرا میں مجبور ہاں میرا ویر تے سوا ویر بھی کوئی نہیں تیرے سوا میرا پیر بھی کوئی نہیں میرے ابا تے اما دی نشانی بھی کوئی نہیں میرے اما دا دودھ بھی تو ہے تصویر بھی تو ہے میرا ویر بھی تو ہے میرا پیر بھی تو ہے قربان جاواں ایمان نال دسو جگر پھٹ دے کہ نہیں پھٹدا بہن کو لائیے زینب چھوٹی ہے حسین وڈے امام علی مقام نے کو لا کے بہن جلے قدموں تے گر گئی ہے پیر چم دیے تے فرمایا زینب کیوں چمنی ہے لالا جی مینوں اللہ دی قسم میری اما تیرا پیر چم دی آئی میرا نانا چمدا آئی مینوں پیارا لگدا ہے فرمایا زینب کے آنی لالا جی درخواست لے آئیاں فرمایا زینب لمبی چوڑی درخواست نہیں لالا جی درخواست بہت بڑی منظور فرما چا ایمان نال دسو دوستو جگر پھٹ دے کہ نہیں پھٹدا کلیجہ باہر آنے ایک حسین ایک بہن درخواست پہ دینی ہے لالا جی پہلی درخواست دے جو میرے تے راضی رہے قربان جاواں فرما کے میرا رواں سونا اپنی اما دی چٹی چادر دا واسطے قرآن پاک دا واسطے سونے نبی دا واسطے میں مکیوں نال چلیاں مدینیوں نال آئیاں مکیوں نال آئیاں کربلا دے ٹبے وچ آئیاں سونا میرے تے کرم فرماؤ چا ناراض نہ ہوئے سونا اتنی مہربانی کرو قربان جاواں اتنا تے کرم کرو آنکھو چا میں راضی ہوں آپ نے فرمایا زینب میں راضی ہوں میں راضی ہوں انہاں بہناں دی شان بہت اچھی ہے جنہاں بہناں تے پھرا راضی ہومن انہاں بیویاں دی شان اچھی ہے جنہاں تے خامد راضی ہومن انہاں مریداں دی شان اچھی ہے جنہاں تے پیر راضی ہومن اس امت دی شان اچھی ہے جنہاں تے محمد عربی راضی ہومن بہن نے آخیا لالا جی راضی ہو فرما زینب راضی ہاں لالا جی میں تھوڑے کول آئی ہاں زینب کے لمن آئی ہیں لالا جی اللہ دا واسطے میں گھوڑے تے چڑھے نہیں ہاں تے میرے واسطے دعا مانگ جو تیرے بعد پردے تے داغ نہ لگے میری ماواں بہناں میری بچیاں ذرا سوچو کربلا دے ٹبے تے جوڑی پٹھی پئی ہے بھتریجے دی لاش پئی ہے پھر زبا باس ہویا بھی ہے حسین ہومن والے پر نبی دی دوتری نو پردے دا خیال ہے بڑے بڑے گھرانے ویکھن تساں اطلاع مل گئی ہے پھرا تیرا ایکسیڈنٹ نال مر گئے برکے لہی گئے برکا نہیں پایا اٹھاؤ رومن شروع کی گئے بڑے بڑے واقعات ہیں پر قربان جاواں صبر آل حسین آل نبی دا صبر آل فاطمہ دا صبر آل علی دا صبر دنیا گلاں کر دیے ایویں خواہ مخواہ لافا تے زبانہ مار دی تیری دھی پردہ نہیں کریں دی تو زینب دے پردے نال کیا کر دے جی آپ نے فرمایا لالا جی میں چڑھائے سا جدو میرا جے نبی نو ہویا تے جبریل برا کے سجایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا کوئی نہ رہ گیا وعدہ پکڑن والا جدو وار حسین دا آیا خیمے وچوں نکل کے بی بی تے برکا منہ تے پایا پکڑ لگام گھوڑے دی بی بی کہ چڑھے امڑی دی جایا ایمان اللہ سو بہن نے رکیب کے میں پکڑی ہو سی لگام تے اتکے میں رکھیا ہو سی بہن آپ پہ ہی چڑھے لیے جلے حسین گھوڑے تے چڑھے آپ سوار بھی اچھی ان سرکار نے جلے پیر رکھے بچ رکھے بہن عرض کر دی لالا جی مینو اپنی سواری تے چڑھاون دا بدلہ تا دیو انعام دیو آپ نے فرمایا زینب جیب بھی خالی ہے کپڑا بھی وافر کوئی نہیں کیا انعام دیواں لالا جی ہکا انعام منگ دیاں اللہ دا واسطے ہی مینوں پیر تے ہاتھ چومن دے قیامت دا میدان ہو سی رب پوچھیا زینب کے کر کے آئی ہے میں اما دے دربار عرض کرے سا اما میں پیر دے پیر تے ہاتھ چوم کے آئی ہاں قربان جاں ایمان نال دسو سنیو جلے حضرت زینب نے پھرا دا پیر چومیا ہو سی تہاڈا دل کی آندے کربلا دا ٹبا کمیا ہو سی کہ نہیں قربان جاواں جلے چومے امام علی مقام بھی رو پے
ان کی دساں تے کی بیان کراں میں حسین پاک دیاں کاراں ان حسین نو کوئی نہیں رلنا جویں رنیاں پردے داراں یا حسین نو عابد رلنا پکڑ اٹھاں دیاں مہاراں یا حسین نو سورا رنی پکڑ روزے دیاں دیواراں امام علی مقام تیار ہو کے میدان کربلا پہ ویندے بہن تکے بھرا دی کمر وطر کرے نی لالا جی گھوڑے تے چڑھایم بھلے ویندے ہو فرما زینب میں دعا منگنا آپ بوہے تے گھوڑا روک کے گورے گورے ہاتھ اٹھائے فرمایا اللہ اے او ہاتھ جنہاں نو تیرے نبی چومیا تیرے نبی دی دھی فاطمہ چومیا تیرے نبی دے ویر علی چومیا مولا میرے ہاتھ چومن والا نبی ہے خالی نہ موڑی یا اللہ میں دولت نہ منگدا عزت جاہ جلال نہ منگدا میں بلندی نہ منگدا میں تخت و تاج نہ منگدا تیرے دربار کی یہ سوال ہے جو میری شہادت دے بعد میریاں بیویاں تے بہناں دی پردے تے داغ نہ لگے اندازہ فرماؤ سنیو کتنا بڑا مقام ہے جی وقت جی سرکار نے دعا فرمائی اج دعا ختم نہیں ہوئی دعا اج پوری نہیں ہوئی قربان جاواں دعا نو اج دیر ادھر حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ پیچھا ہٹین اپنے خیمے وچ آئین جلے خیمے وچ آئین سرکار خیمے وچ کھلوتین حضرت معصومہ سکینہ اپنے خیمے وچوں نکلیے قرآن پڑھدی نکلیے تلاوت کردی نکلیے قربان جاں وہ معصوم سکینہ جے مدینے نو ہلایا حضرت معصومہ سکینہ دے بارے ساڈا صاحبزادہ افتخار الحسن صاحبزادہ سید افتخار الحسن ادا ہوندا جالی چمکے روزے والی جالی چمکے روزے والی کر دی عرض سکینہ جالی چمکے روزے والی کر دی عرض سکینہ کملی والے چھٹ چلے آئے آج تیرا شہر مدینہ سردادا صاحب پڑھدے ہوندے ہیں قربان جاواں جلے معصوم نے اتنی گل کیتی ہو سی کمبے روضہ میدان کربلا وچ بی بی سکینہ پھپھی کول آئیے پھپھی جی بیٹی پھپھی جی اج میں خیمے وچوں نکلی ہاں ابا بھی کوئی نہیں ویر اکبر بھی کوئی نہیں قاسم بھی کوئی نہیں چاچا عباس بھی کوئی نہیں محمد تیان بھی کوئی نہیں حضرت اصغر بھی کوئی نہیں بی بی میرے ویر دا پگھوڑا بھی خالی ہے اکبر دے جناب بستر بھی خالی ہے جا نماز خالی ہے میرے ابے دی دا نماز خالی ہے پھپھی جی اج کدھر گئے آپ نے فرمایا پتر چپ کر آمی پھپھی جی مینوں پتہ پیا چل دے تہاڈی آواز پئی دستی ہے تہاڈا لہجہ پیا دستا ہے آج ساڈے خاندان دا سردار ٹر گئے میں یتیم ہو گئی ہاں میں اج کربلا دے ٹبے تے فریاداں کرے ساں سغرا مدینے دی گلیاں وچ یاد کرے سی پھپھی جی سچی دسو میرا ابا کدھر گیا ہے آپ نے فرمایا پتر چپ کر جا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین معصومہ سکینہ دی پھپھی جی تساں نہ بولے تساں نہ دسو میں اپنے ویر عابد دے بوہے تے رہنی ہاں بیمار کول رہنی ہاں سرکار سکینہ پاک آئیے پھرا بیمار ہے عابد بیمار ہے زین العابدین بیمار ہے شہربانو دا بچڑا بیمار ہے حضرت شہربانو اپنے بچے دا سر جھولی وچ رکھی پئی ہے سکینہ پاک آ کے پھرا دا پیر چومے فرما کون ہے ماں نے آخیا پترا بہن سکینہ آئی کھلوتی ہے آپ اٹھ بیٹھے بہن کے آنی ہے لالا جی گل سچی دسائے سکینہ دے اکھاں چوں آنسو نہیں رکدے آپ نے فرمایا سکینہ سچی دسے سا لالا جی اج میرا دل گواہی پہ دے میں یتیم ہو گئی ہاں آج میرا بابل کدھر ہے میرا باپ کدھر گئی ہے اکبر ویر کدے وے آپ نے فرمایا سکینہ صبر کر میرے کول بو آنی لالا جی مینوں چین نہیں آنا جدوں دا میں اصغر دا پنگوڑا خالی ویکھے
باپ دا خیمہ خالی ویکھیے میں بے چین ہو گئی میں لبساں آواز دے ساں میرا باپ ٹکڑے بھی پیا ہو سی مینوں جواب دے سی میرا عقیدہ میرا باپ مویا نہیں مائی سکینہ باہر نکلیے باہر نکل کے اگے آئیے خیال پیے تے خیمے کول دعا پہ منگ دیں امام علی مقام گورے گورے ہاتھ اٹھا کے نیر وہا کے دعا پہ منگ دیں سرکار بی بی سکینہ آ کے گھوڑے دے پیر دے کول بہ گئی ہے آنی وے گھوڑیا گل منے سے گھوڑا دے بی بی تہاڈا نوکراں فرما گھوڑیا تینوں بی بی فاطمہ دی چٹی چادر دا واسطہ ہی سبز گنبد دا واسطہ ہی مدینے دی گلیاں دا واسطہ ہی تینوں اپنی شان دا واسطہ ہی محمد عربی مہمان دا واسطہ ہی ادوں تک قدم نہ چاویں جب تک ابا مینوں جفی نہ پا لوے مائی سکینہ ایک لکڑی لئی ودی ہے اودے نال لکیر مار کے حد مقرر کرنی ہے آنی وے گھوڑیا اس حد تے ٹپنا نہیں جب تک ابے مینوں جفی پاؤنی نہیں یا ابا وی چھڑ دے پے فرما جنہ دے باپ پیارے وچھڑن تے کون روے مڑے تھوڑا جنہ دے باپ پیارے وچھڑن تے کون روے مڑے تھوڑا روگاں وچوں روگ محمد تے جدا نام وچھوڑا جنہاں دے ٹر جاندے انہاں نوں پتہ ہوندا ہے سرکار فرما گھوڑیا چلی نہ مائی بیٹھی ہے سرکار جلے دعا کول فارغ ہوئے لگام پکڑی نے اچھی کیتی نے گھوڑا ٹردا نہیں فرما گھوڑیا تیرا جواب ہوئے میں تو پیدل بھی جانا ہے میں رکنا نہیں لیکن قربان جاواں سرکار فرما گھوڑیا تیری مرضی ہوئے تو میں پیدل جاواں تو تلواراں کولوں ڈر گئی ہے نیزیاں تو ڈر گئی ہے تیرو کمان تو ڈری ہے گھوڑا میں قبلہ ڈریا نہیں ہاں نہ تیراں تو ڈردا پیا نہ نیزے تو ڈردا پیا نہ یزیداں دی تلوار تو ڈردا پیا تے تیری معصوم بچی کولوں ڈردا پیا انہیں لکیر ماری اگے قدم نہیں رکھنا ذرا جھک کے دیکھو تے سی کون بیٹھی ہے امام علی مقام نے جلے تکیے قرب ابا جی لوگاں دے باپ ٹر دن تے جفیاں پا کے ویندے تساں ٹرے ویندے ہو مینوں ملدے ہی نہیں ہو آپ گھوڑے تو لتھن بچی نو چکیا نے ایمان نال دسو کی کیفیت ہو سی میرا دل آندا قیامت قائم ہو سی آپ نے منہ چومے جلے منہ چومے سکینہ رو کر دی ابا جی مینوں پتہ چل گیا اج آخری بار میرا منہ پہ چوم دیو تساں مڑ کے کوئی نہیں چومنا مینوں تہاڈے اندازے تو پتہ چل گئی ہے آپ نے فرما لے بچیے حوالے رب دے تے لمی پئی ہے جدائی رب ملایا تے آن ملائیں گے اور امید نہیں گائی میرے بزرگوں امام علی مقام نے بچی نو جفی پا لئی پیار کیتا سرکار وقت گھوڑے تے چڑھن میدان کربلا وچ پیا میرے گولے والی سرکار فرمانے نبی علی دا در یگانا فاطمہ مئی دا مال خزانہ نانے پاک دا پین کے بانا طرف مقتل دے تھیا روانہ جنبش ہوئیے زمین اسمانہ نالے عرش عظیم پئی ہل دیئے کہ میں دی روز ازل دیئے امام علی مقام کربلا دے میدان آئے خدا دی قسم جلے جنا آئے شیر خدا دا پتر آئے گھوڑے تے سوارے اپنی اپنی جنم مقام ہوندے کسے دا روب ہک تے ہوندے کسے دا روب بیوی تے ہوندے کسے خاوند دا روب بیوی تے ہوندے کسے باپ دا روب